आज क्या आसमान तो नाराज बारिशे ना कुन वजह क्या अड लुक वन अथ मजस मन दपान आजमश अदा आजमश गई पोजी ये कमो कलंदर जमीन पे पे आजमश आजमश अल्लाह ताला नेक लुकन त्रावान ये बन शराब ये बन बंगे ये बन चरस तल बदकारी रोद द्राय आजमश कि अजाब ये आदत ये फुट बन मजिस जंग सब दपान मे आजमश ये फकी वाले पुलिस रटान तम दपान खुद सरफ आजमश अ फकी वाले रट पुलिस आजमश ना अजाब शराबस पे गो कह जेल यह अजाब कि आजमश अच्छा आजमश क्या मतलब यह अजाब वजह यह आखिर जमान ये सान अमाल खसन पे वन फासल बनमश अस्तगफिर बेहतर करो रुजू क्या करो फुटो यह याद है हम गुनागार हम ते क्या मतलब गो हु चोर उंगजी पानस कुन सारी गुनागार सारी खता कार बेहतर गो पे जाए करो सारी तौब सारी फसल वल सोन फसल आज तबाही पे सोजे अल्लाह ताला असल नियामत बस बो लास्ट कलम बह तब दजान इनशा मगर यह कलम मे दिलस बिहत तह पाई कम फरमो हजरत मुफ्ती अयूब सब जन हूं ना रब कर हिफाजत तम फरमान सान प्रेर असल ग्रो मजूर कर पंजाब वगैरह वैसे गुम असल ग फरमान इन पे सहर सारन तम बहर तम कारखान मे पुन आरख वसान क्यों गसान थकान ना बचे मजूर ना आन आसान तनखा पो तुबह सुबह दुआ करम रबा लागत योर ये मजूर सान अवलाद लाजक अल्लाह ताला कर सान प्रेन हंद दुआ कबूल तम ऐसा नीक अल्लाह ताला दशी दान गरे ूट तो अड़ दुन दान अड़ दिन ूट अड़ दुन कंग अड़ दिन बदम अड़ डून मख्तसर तमाम नाम करें ये पत जमा नबरम तर मजूर यूर तर पतम वरी करो तुम याद जो वरी ब्रोह बो अकिस चोर चोर बहर आसा ूट ऐसा ज्यादा आसान दान तूत नमन कत नबर हाँ तो इंसान ये ना तुम हमारे भाई है बहुत तुम वन बहुत मजूर कर वूर अच्छा रोब रिज मगर अस कर नाशुक्रि पड़ नमाज न दुत उठुर न दुत जकत सान प्रेन दानडूरस मे नंद कर अल्लाह बरकत बरकत ूठ कुल पे बन वसान अल्लाह आज कस बाग वालस गर्दाश्त सो बराय वालस हे वो थोत पीट थो अथ गोड़ पे नमाज सजद अगर कह बराय वोल मजूर नमाज पे मजूर कर मौत यहां अच्छा बर्दाश्त गसान अल्लाह ताला गो बेजार बस अस गई रबस बुथ फिर तम सान फसल तो तबाह कर यमिस रबस दून तो तमिस तगना छिन बेहतर तो तौब कर क्या कर अल्लाह ताला दिन सही फहम सही समझ अमल कर तौफीक लश बद अब्द बद करोल बद रुद सलाम ऐसी बरजात खैरुल अनाम हजरत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम हिंदस मुबारक मुकद्दस मुतहर पाक बाबरकत ज़ाति अक़दस पे कुरान पाकस मो वज़क्किर फ़इन ज़िक्रा तन्फ़ौल मुमिनीन अल्लाह पाक फरमावन या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वाजु नसीहत इन कर वाजु नसीहत तम सात मोमिन नफा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वाजु नसीहत सहाब सबन कर ज्याद पहने कर फजर नमाज पढ़ फजर नमाज सलाम फिर पत फिर चेहरे अनवर मुख्तिन कुन दमाजों पत आख फजर नमाज पत
بیہ اثر نماز پت چہرے انور اس پھرن ڈائریکٹر صاحب صبن کن ذکر و اذکار تو آسان طویل پتہ اس وازو نصیحت کرن فجر نماز اس وازو نصیحت کرن تاکہ صاحب صبح اس پت گھن پنن کاروبار اڑین لکن چھ باسان شاید صاحب صبح نوز بلا بیکار حالانکہ تم اس بیکار تمن باغ تمن دولت غریب تو صاحب صبح اکثر طبقہ غریبی مگر زمیندار تو بزنس تو کر صبح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیحت ام موجوب کر تاکہ دہس کن تشوئی گھن یمن روز ایمان تازہ امی صبح تھون وازو نصیحت امی بستین ہند امام صاحب آن صبح گھس مختدن کن پھرت مزہ پانچ دہ منٹ کلام امام صاحب کران بچر نصیحت مگر بوزک کس تمس سلام پھرن ہم بسترس تل نندر مت حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کور بیان حدیث پاکس مس فرموک فجر نماز پڑھت اس پنی جائی بہت ذکر کرے حتا کہ اشراق نماز دیں کوتا پت ووت اشراقس پڑن رکات ز اللہ پاک دمس اکہ حجک اکہ عمرک ثواب انشاءاللہ کرو نیت بت تی حجر پت اتکس منٹ آسان مے باسان پنچہ پہ اوڑ گھنٹہ یہ آسان پنچہ منٹ اوڑ گھنٹہ کرو تیوت کال برداشت ذکر چھ مخصوص کہیں تھی بہو کر قرآن پاک تلاوت کر اللہ اللہ کھا درود کھنی کس وج طاقش پہ اوراد شریف لاجن پان ست پڑھیں ات کیا حرج چھ یہ ذکر خوش گھ سن پت پڑھن اشراق رکعت ز ان شاء اللہ امس دی اللہ پاک اکہ مقبول حجک اکہ مقبول عمرک کیا ثواب ان شاء اللہ نیت کروا بہون آ سپہر امام صاحب اس ان تسان ان مت تنخواہ پیوان دون کن اس کی امام صبس فائدہ تلان اس دپان صرف پڑھنا نماز کوتا اصل گئے اس دپان امام صبس دس اس فجر پت وہن منٹن درس قرآن ہچن سورن دہن ہند ترجم کوتا اصل گو حالانکہ قرآن پاک وچم یوت عبادت قرآن پاک تلاوت کرن عبادت قرآن پاک زبانی یاد کرن تو عبادت مگر کوتا اصل گو یل اخ انسان نماز مز قرآن پڑھے الحمد للہ رب العالمین پتہ اس امس مانا تو پائے بہ ون کیا چھس ات کوتا مز لگ امام صبس ون ہا مز تل سا درش قرآن دے اس ون تو یہ سور کر گو نازل یہ کیز ووت ات مز کم مسلہ ون دون دون آیتن ہن ترجم اک چھ چیٹ اس تھوم صرف نماز پانچ پڑھنا تھی امام صاحب دہن بچے درس قرآن تو مگر دن کس یہ رکو کھوئی کان تو یہ شوق گھ یور گھن پود تو ان شاء اللہ کوشش کرو چھا ٹھیک بہن تو چھنا بہن مگر اس بدل چیز ساری بزرگ ہیوی کی بزرگن مجھ ولی تو موجود چھا مگر اکثر بزرگن چھ گا برداشی اس کیز پڑھ لکٹ مولوی صاحب کیز ون درس قرآن مے کیا شیتن ورین گوبجی چھ کڑم آن یل ز اطیات چھ یاد تیل چھ گوبجی کڑم یل ز شیتن ورین دوائی کنو چھ یاد گومت چھ چھ گوبجی کڑم چھ کٹ ٹی اٹھو یت پر کال کیا تئی سی یہ ہاف صبس نی سوستن 15 وہر دبس مے کر ہز اطیات یاد مگر اس چھ گسن گال نہ لکتس مولی صبس کیا ون بہ مے ہچنا کیا کھڑ پون چھ نہ پتہ مے کھڑ پون چھ ہویت یہ دپان اگر بہ مولوی دپ مے کر کی یاد پتہ کت ہس پگہ رو جمع ہے مولوی صاحب آج کورت رکو جھوٹھی پہ پتہ مہ چلس یل سٹوڈنٹ بہ یہ دپان ہتہ بہ کر ہوت یاد روبی جمع یہ صرف کھک دنس پر مولوی آج کورت سجدہ جھوٹ
रात को रुकोस इत आज पटन फाजर जीठ ये रटान छा क्या मौलवी चुस रटान क्या पे अतियात याद आहतर गो ये तुम मौलवी सब रोटस दह सात चु रेतस दिवान अगर ऐसे गाल गि पर्नस चिन्ह मौलवी सब गर मिनटन दहन दपुस मे कर बड़ा लगे अतियात याद ये मोहब्त सान वन सी ना कर सूर दह याद तुल फायदे तो बहरहाल अर्ज उसम कर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम करन फजर नमाज पत नसीहत क्या करन नसीहत कमन साहब सब केज साहब सब अस तमाम इन वाले लकन खतर रोल मॉडल नबीस पानस पत्रावी जमात अस खतर इमाम अस खतर रोल मॉडल सोस जमात साहब सब कम अमी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तिम नसीहत कर तम खतर इमाम बनावे अल्लाह पाकर फरमो अमी कुरानस मज ईमान अनु तथ कमो क्या तम नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जबरदस्त तरबियत करम अमी उलमाए किराम फरमावन अगर कह इंसान सहबियस खिलाफ जबान खोल एम खूज सोद जबान रसूल करीमस खिलाफ यानी एम कर नबियस चैलेंज तजमन तरबियत कर सहब सब कुरान पाक जन पृछ सहब सब कम गई कुरान कर बयान मोहम्मद मोहम्मद अल्लाह के रसूल है मोहम्मद अल्लाह के फरमान रो ब्रोट को والذين معه أشداء على الكفار يم صحابة ايش نا يم ايش كفرن خطر ننگ تلوار كيف ايش الله پاك هست تعرف کرنا يمن هم تعرف قرآن کرنا تمن كيف چوانت مين ضرورت پت فرمان رب رحماء بينهم يم صاحب سب پان ون بار محبت کر ونہوس ربا اس کت مل صاحب سب اگر ساڑ ہوک اللہ پاک فرماون تہ پائی کت مل کت رب فرماون تراهم ركع سجدا یا میلن رکو کرن کرن یا میلن سجدہ کرن کرن یا میلن کت رکون من یا میلن اس دپوس ربا چھاڑن کتم یہ عبادت کرت نا زمن رب ون تم چھ رکو تو سجدہ کرن ول تا چھ پار گیا کی اللہ پاک فرمان تو چھ پائی تم کی چھاڑن کیا ہس يبتغون فضلا من الله ورضوانا اخ چھاڑن رب سند فضل کیا بی چھاڑن رب سند رضا اس گش رب گسن اس ون ہوس ربا پد گو ہے کر رزی اللہ پاک فرماون آ گڑ ہت مک امتحان کیا ہت مک قرآن پاک اس مجھ أولئك الذين امتحن الله مهتك امتحان ربكات رب فرماوا قلوبهم تهندن دلن كات تشه ذهن يتي نندر بكت بدي ما كراك جوڑا مچو ہوت بيه تيرو شو بيه دار مگر وين بوجي تو كات اتا پھرت جو راچلے مشت پھرت قلوبهم کاتھت میں کم تہن سوال چھو پود گس ربن کیس فرمون میں ہوت من ظاہر اس امتحان چھو سوال خلیس ریش اس کھا ٹوٹ اس کھا اللہ پاک فرماون اے موجو بھیت میں دل اس خبر ین والے لکم مز موین کان صحاب سب اس منافق نوز بلا رب فرماون منافق گئی تیمہ یمن دل اس مز کھوٹی ہے صاحب صبر ویزن منافق کیس تم مے تھومت امتحان گوڑے ہت کت تہ ویزن چمچہ
ییل ربن ہت امتحان چت میں چھا اوقات شمو امتحان ما صاحب صاحب اللہ اچھا رب پت کیوس تہندین دلن مز رو فرما وچو پت کیوس لتقوا خوف خدا کیا مسئلہ گو کلیئر پتہ خوف خدا رب پت کیا کروت لهم مغفرة مغفرة کر من بیکے کرک بیکے دت تک او اجر عظیم اجر عظیم اجر ربر رضی گو ہے کا رب فرمان قران اس میں رضی اللہ عنہم مرضوا عن بتمر رضی تم رضی بتمر رضی صاحب صاحب اللہ صاحب صاحبن ادب اکرام اہل بیتن ادب اکرام یہ سون ایمان چھنا الحمدللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر صاحب صاحبن نصیحت صاحب صاحب بنے واض و نصیحت سی فجر نماز پڑھت اکثر کیا کرن واضو مز صاحب صاحبن پرسن فجر نماز پہ صحابہ تہ مز مش کس خواب پتہ صاحب صاحب پن خواب ورن تبھی روسک رسول اکرم مگر مز مز نبی صاحب تو خواب ون اس کٹ بخاری شریفس مجھ اکثر فرم صحابہ مے وش خواب مے کیا وش کیا حض خواب فرم مے وش خوابس مز مے ہو جنت کیا ہو ہم فرم جنتس مز اس میں بڑ بار محل اک مکان حض فرم مے کور معلوم یہ کون تمو ون یہ حضرت عمر بن خطاب سن کم سن خوابس مز فرم پتہ چائے مے تور اچن فرم مے پہ یاد عمر فاروق جلیل کیا کر بہ ژاوس نا مکانس من اجازت ورائی یل صبح خواب بیان کور عمر فاروق کر عرض یا رسول اللہ سن میون مول موج لگی حض بلائے تی چائے وی نا مکانس مز نبی صاحب فرم نا ہتھا یا رسول اللہ سن بہ کر آواز تہ پہ جلا مے آواز تہ پہ گھر استغفر اللہ نہ حض تہ اچن تور نبی صاحب فرم عمر اجازت ورائی نی اللہ کھا عمر فاروق اس کتر شان ہے اللہ اکبر بخاری شریف سے مجھ او چپٹر فرمک صحابہ میں اس خواب کیا وچھو کیا حض خواب فرمک میں دو تو خواب اس مجھ دود کیا دیتے ہم فرمک میں چو سو دود فرمک تود گوز بس چاون چاون میں بیشو ہمان نمر کی نیل میں سو دود واپس فرمک پاتیت سائیڈ ہو نا سجد میں خواب اس مجھ عمر فاروق اس کا یہ اس نبی صاحب کار کرن خواب بیان فجر پتہ صاحب صاحب کر عرض ات کیا حض تعبیر فرمک ات تعبیر مے آو کرنا عطا علم کیا اور پتہ دت مے پن علم مز باقی حص عمر فاروق اللہ اکبر یہ کیا صاحب ہے ہے اچھا ون کی او چپٹرس مز بیا کھ دیس پیو چپٹر یہ اب کیا کر فرمک صحابہ مے اس خواب کیا وچھو فرمو خوابس مز انک مے بت کن لک کیا انک لک حس فرمک تمن اس قمیض لاگت جباس پہ فرمک اڑن اس جوتان لاگت قمیض اڑن توینن تائن اڑن کوٹھن تائن فرمک پتون کومر فاروق قمیض لاگت فرمک امس اس کھور تل یوس تت گت ناون کپڑ صاحب صاحب کر اکاس تبل فرمک اسلام یعنی عمر فاروق اس کال پہ نکھو تائن اسلام بیت کوٹت یہ کس شان بڑ صاحب ہے اللہ اکبر بخاری شریف سے منشو یہ تن صاحب صدن ہنس فضیل تک چپتر شو ایک صاحب ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہنین گھر وائنن سویت خجر پاکس نس کلام کرن کیا اس کرن سمجھا سور یون نندر مکھت کلام کرن کرن اس گھر وائنن من کے تھا جوک وان نبی صاحب است چ مسکرا حق گھر واجن تش پنی گھر واجن نبر کین گو السلام علیک یا رسول اللہ تا چھ پائیم صاحب کوم اس
हजरत उमर इब्ने नबी साहब ने घर वाजने युत आवाज बुझ ओर उमर फारूक तम इत दाव बदल हजर मज उमर फारूक युत अंदर चाहिए वो मुस्कुराहट रसूल अकरम उमर फारूक कर अर्ज या रसूल अल्लाह मोन मोल मोज लगनी हज बल तुम वस मुस्कुराहट मुबारक चेहरस पे अल्लाह ताला थो इत मुस्कुराहट सान खर चाह वस कू खोश नबी साहब फरम उमर यम आर वाजने यमो बुझ चोन आवाज यमो सिंह दव खोच उमर फारूक गो नी बर्दाश्त बस तम क्रेह खातुन वन पन्न जुवन चु नुकसान कर मे चु खोच नबी चुन खोजन नुकसान चु पानस कर क्या चु कर मे चु खोच नबी चुन खोजन तमो दिस तोर क्रेह उमर चुक ना जलैली क्या चुक चेस खोच नबी चु जमैली नबी चु यह आम आदत ड्राइवर चुन सारी हिवी ना अड़ ड्राइवर अलहमदिल्ला असल ना अ ड्राइवर कस्म तुम बिल्कुल असल तुम कने जन आ गाड़ मज पकान तो खो खुद सवार ब्या तबक ड्राइवर हूं तम रिकॉर्ड वर वसन कह ब्या तबक मंजिम तम नेकन निश न खराब निश खराब तम बस दाल खुद गाड़ी मे अल्लाह ला इलाहा इल्लल्लाह यल बस कोट लगित खुद कह जवान दिल कर समझ दुबरा झन चालू हो तक समझ ड्राइवर मे वो ना सारी चुन हिवी आग ड्राइवर कसम तुम वाई तुम कुछ अस्तानस नश खोत अस्तान मह वल खुद ना इकराम चुना जरूरी हा बेद भी कर ना कत कट तम दुबरा चालू तम अस्तान ना तुम कर टाइम बंद बस द्रोत ना वार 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 हज लो फोज गेरस मज अड़ बन वो डेक जल्द टाप गेर अमि मैं वस्त यह क्या दुनस अस्तान अद खुद तुम्हें गम खरी खुदाय खोचन कह अस्तान खोच हालांकि अलिया कराम अदब जरूरी छा कि इकराम जरूरी सकुस दिए तैंड बाजा करो अल्लाह ताला दिन नजात अलबत् वली बन वली तेल सह खोचन चु कस ये इबादत करो खोचो रबस अस बन ना वली विलायत दरवाज बंद हाँ नबूवत दरवाज बंद नबूवत सहबियत दरवाज बंद अलबत् वली हे आज तो बन इबादत कर विलायत बंद मगर वली बनो पान वली तेल सह कस खोच परवरदिगारस खोचन वलियस खुदायस न कह हालांकि अल्लाह ताला शा गौब अस्तगफिर कुरान पाक मा यकूनु मिन नजवा थलाथा इल्ला हुवा राबिउहुम वला खमसतिन इल्ला हुवा सादिसुहुम वला अदना मिन ज़ालिका वला अक्थर इल्ला हुवा माअहुम ये त्रे चूरम परवरदिगार ये चोर पुचम परवरदिगार तुम कम छुआ ज्यादा छुआ अल्लाह ताला चु सूत स ونحن اقرب اليه من حبل الوريد شهرگو کھو زیاد اللہ تعالی سن خوف گژاس تقوا کا چناو کھوچ خدا کا چھپ ناو عبداللہ بن عمر چا اک صاحب سن کیا چھ یوس تا چا پای کم سن فرزن عبداللہ بن عمر عمر ابن عمر ابن خطاب سن عبداللہ بن عمر اس ایک ساتھ جنگل کین کیا ہے सफर उस अत पोहल अख मगर अब्दुल्ला बिन उमर रदील्ला उमन बोच लजम अमे पोहल बुलत दस हो वल यूर आओ दस बल लगे छाव पूत अख दि क्या दि तह जहन ये पूरा तल जोर पाला मे ग बासन तु ये शंगी तो फायद क्या अब्दुल्ला बिन उमर रदी अल्लाह पोहल बुल फरम तल यूर वल तल छावल पूत अख दि अच बोच खेमहन अम पहल वो दस बहु मालिक छावलन हूं कह बुस नप मालिक ये मालिक कह
عبداللہ بن عمر صاحب رسول امس گو یہ جواب واریا خوش اس پہل خوف خدا بروٹ اس پہل خوف خدا اڑین اس نی اڑین اس اڑین اس یور دن تیر پندہ کچھ تم ان تر وہ کچھ تم تر حساب دن یک زاؤ یمس گمس گتن یخ اڑ پندہان انان تر دہ تم دن اخ بالس ڈل بیس دن رام ہن چوپ تم پانچ تیر آسمان نیک کن زمین تم انو نا آز تین خوف خدا کت نا خوف خدا نا لکن بت کن عبادت کرنس خوف خدا نا تنہائی مز گنہ تر تنہائی مز کھوچن پروردگارس نا حظ تہ بت کن چھس بہ ونکس مومن کیا تہ وسوا مے ورا ہت بن کھا مے چھ تہ باسن نیک تہ تہ سب باسن نیک یہ کمال نہیں ہے یل ون پن گرن گھو بسترس تل وسو انٹرنیٹ کھولو ادمن اس نیٹس پہ وچن کیا ادمن جوان فون کران کس ادمن انسانس خوف خدا گو کیا تقوا گو کیا سنن فجر نماز بستر کس سن ترت خوف خدا تات نا اس تنہائی نش گنہ نش بچائے لکن بت کن تجویز یہ پڑنے اللہ کا خوف نہیں ہے لکن بت کن اللہ اللہ کرن یہ خوف کی خوف اس تنہائی مز پروردگارس کھوچ پت کر گنہ کی اللہ تعالیٰ دے نجات نیٹس پہ آئس بدکری ام تھی اچھ بند دن انی اخاف اللہ موقع ملے حرام کھین رشوت رٹن سی سی کیمرا تو آفسس مز بند غریب پھسو دس بہ حس دے رشوت دہ ساس دسخت اخ کر ات مچھن کہین ام ونس ہے بہ کر دسخت اتھے کٹ رشوت سے بہ کھوچن کیز پہ وچن پروردگار انی اخاف اللہ اگر یت کٹ کان کور یہ اس لاگوس دا اتھ کین دبن لوک چھ وچن مگر سوال چھ چشمہ کین تروتھ تہ بعد نظر کین نہ کیش او چھن پٹ صرف نظر پروردگار یا علم خائنۃ العیون وما تخفی الصدور تنہائیین مز جس کھوچ سوئی چھ بنن ولی سوئی چھ بنن کن سا دبن جوان ولایت چھ ضرورت کیا چھ ضرورت بشس دبن تنہائیین مز ترویو گنہ نیکی کرن چھ کمال کی پچ ذہن یتی نیکی کرن چھ کمال گنہ تراون چھ کمال کیا گنہ تراون چھ کمال نیکی کرن چھ کمال ہائے چھ حجس گسان یہ نیکی چھ نا تمو مجھ اکثر توڑت بچن لکھ لکھ نش اڑ چھ بچن توڑت بد نظر نش بیر ژور نش بچن کمال اس حج کر بیر ژور نش بچن حج کرن کت چھ کمال یہ نیکی یہ کر پریت کا امس طاقت گیت نا عبداللہ بن عمر رضی اللہ عنہ امس پہلس فرمو کھایا تو چھک نا مالک دوپن نہرس فرمایس اد سوئے مالک گھر چھ سوشیا وچھن ژھاوی پوتس نمو بریک بہت مجھے پونسہ ژت کھا بت کھم یہ پہل وتھ تمس ہتاس مالک چھ یت کی مگر مالک سن مالک چھ وچھن این اللہ ویر از اللہ اللہ کہاں ہے عبداللہ بن عمر رضی اللہ عنہ حدیث دتھس نالمت کریس فرمایس الحمدللہ ون چھ جنگلن مز کلندر موجود ون چھ خوف خدا ول موجود اصل چھ کھوچن کس اللہ تعالیٰ ہس اس تس کھوچ اللہ اکبر تس کیا کر گنیا شیخ العالم صاحب فرما رحمۃ اللہ علیہ اس کھوچ ذاتس اس کھوچ تس کھوچ عالم تس کھوچ ادم جنت انسان اصل چھ کھوچن پروردگارس رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو اس کھوچن صحب صاحب اس کھوچن اولیاء کرام اس کھوچن کھوچن تو چھ حالانکہ ضائع تو کر پروردگار کی اکس حدیث پاکس مز فرمک صحابہ تم چشمن پہ جہنمک نار حرام تجہ ذہن یہ دی تم چشمن پہ جہنمک نار یمو چشمو کن اوکھ ووت مگر صرف وت خوف خدا سیت اکس حدیث پاکس مز فرمک صحابہ یت بت یمو چشمو مز خوف خدا سیت اوکھ دراو یت بتس پہ سہ اوکھ پیو تت بتس پہ تو جہنمک نار حرام مگر صرف گھن ووتمت آن کم سند خوف ست اللہ تعالیٰ سند خوف ست عمر فاروق دس کریک من ہت پنس زوس کور نقصان وچ نبی چھ کھوچن ہاں مے چھ کھوچن تمو دس کریک عمر ثک جلیلی کیا چھک
نبی چھو جمعیلی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمس عمر سن یہ کہتا ترائی بدل کہتا کرو کیا کرو اما کیا بدل کہتا بات فرمس ایتی بخاری شریف ازمان فرمس عمر چکے چکے من کھریک کرن کھاتون چکے چھے یمو یوت کھوچن یا رسول سے میشے بھی کرن من عمر یم ویت نیرن چک شیطان تو کھوچن دات ویت پاکنس اللہ یہ کی شان چھ یہ پیوم یمن خوابن پہ یاد نبی سن خواب چھنا نبی سن خواب تو چاسن وہی نبی سندس خوابس تو ہیکن انسان انکار کرت نا قرآن پاکس کر انسان انکار کافر نبی کریم صلی اللہ علیہ وسلم جو خواب میں اس کا حکم دیوان سچنا وہی تات کر کا انکار سن کیا سب دی عید قربانی اس کرن تتھ چھا بنیاد خوابی کن بھی کی سہ ابراہیم صاحب خواب وچمت اس خاطر بنو ضروری چھا یل وی سون نبی خواب وچ سا ضروری نبی اسس خواب چھ سہ آسان وہی نبی چھ آسان اصل دل سنگت حدیث پاکس من رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر تہجد کیا پڑھ تہجد پتہ تر تھوڑا آرام کیا تر آرام مکلو کر پت وڑک وطر وضو بنوک نا عائشہ صدیقہ کور سوال تھوڑا تعجب اندازس من کہ وضو کوروی نا تھی کرو سدی کیا وطر فرمس عائشہ سان نندر تو تہند نندر فرق بہ نبی یل شنگن چھس مے صرف شنگن چشمہ کم دل آسان بیدار امتن شنگن چشمہ تو دل تو بلکہ ازک جوان مے باسا من اخت مسوال تسان شنگت نم تین آسان شنگت بیدار مہ گھن امی جوان اڑ تھو ترین ترین موبائل الارام اندرن چھ کی ما فجرس نا جوان دن فجرس گھن ہوشیار صبح چھس بڑ بب ون لگ گیا گاشو بہت آسی تلنی دن تم مل پی نان دپان رچیا رات چھ بہت آئس تلنی دن مل پی ابجی دپان مت کور آرام مل پی دوست آسان فون تہ کر الارام تم گھن بیدار اما یم کیس نا بیدار گھن اکس بزرگس آپ پریزن حتاز جوان چھ گھن فجر سسارے فرموک یمن ونو دہس ثنو بدکاری ترت پانے تنو فجرس پروردگار بہ ون نقطہ جولہ اگر تہ ذہن چھ یتی پھکن گھس ون تہ کھیت ہکو ما علماء کرامو چھ لیکھمت کھینچ چیز یم نہ صبح فجرس چھ دون وتن مگر پتہ کرزیو تہ سائنسی ریسرچ تہ گڑ ون بہ اسلامی اعتبار نمبر اک یہ جوانس دہس بد نظر گھس تہ بدکاری غلط فون غلط ویڈیو یم چیز سفید ریش ولس اگر بد نظر غور محرم کوئر ست اگر سفید ریش ول تو غلط کلام کرن اگر دہس امس بد نظر ننگ ناج وچھن فجرس ام سم ناممکن وتھن فجرس گھس بیدار کم اور دویم چیز جس فجرس نندر پاون سہ گو زیادہ کھیون نفسس آزک جوان طبقہ کھیون زیادہ کیا چھ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کافر ایک انگ سے کھاتا ہے کافر کھیون ستن اندرمن سات انگ سے کتن اندرمن مومن کھیون اکس اندرمس جوانن پزی کھزہ پرن کم کرن زیادہ یوتا یم کھیون چھنا تت چھ نقصان نمبر اک نقصان گوڈنک زیادہ کھینس یوز جوان زیادہ کھیون چھ دہس تمس نفسانی خواہشات زیادہ ابھر یہ چھوا پور تھی دان یوز جوان یوتا زیادہ کھی تمس زیادہ نفسانی آ تمس جوانس وتن بر خیالات نگیٹو خیال سہ جوان یل مسجد پاکس مز یہ تمس نماز پرن پرن تو بدکاری ہند خیال یوان تمس جوانس نماز پڑھن پڑھن تو غار محرم کورین ہند خیال یوان یس زیادہ کھیون امس نگیٹو خیال وتن زیادہ یس جوان زیادہ کھین وول آسان امس زیادہ بنان تنہائی مز بہن وجہ
أمس تنهاي مزد خيالات ستاوا أمس نمائز مزد خيالات ستاوا أمس نفسيني خوشات عبران اور يمس جوانس نفسيني خوشات عبري أمس قوتا نقصان گت تايدا أمس جاد خو أمس بر خيال وطن يلوين انهور جوان آش يلوين كامرس مز كونيزن آش ونو سا نفسيني خوشات دل عبري خيالات ونو يشا فونس پر غلط ویڈیو وشنس مجبور چا یا کری غور محرم کوڑن فون یا کری غلط ویڈیو استعمال اور ام پت کے سن نتیج واتن یہ جوان چو اتو غلط استعمال کرن یہ چو پنیو اتو پنی نفسنی خواہشات پور کرن شعب الایمان اس مجھو حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو واری جوان ان قیام دسمز تیہید اتا اشن پریگنٹ فرموک ملعون تم چھ لانتی یعنی تمن پر چھ لانت برسن پروردگار سنس پنیو اتو نفسنی خواہشات پور کرنی اتکی دے نقصان چھ نمبر آخ نقصان بڑھاپا جلدی آتا ہے یم جوان غلط اتکیز استعمال سنن چھ تم آئیسن پندہا ویر بائیسن تر ہوئی تمنی بجر جلدی نمبر ز ان کی صحت تباہ ہوگی یو سائنس سٹوڈنٹا اس طرح پڑھو پان کتس غذا خون بن پہ کتان خون قطرن اخ منی قطر بن یا بچہ بن کتھا مشین نیو مز نیرت کتان قطرن پہ کوتا قیمتی سہ قطر یت اخ بچہ بن اللہ اکبر بچہ کیچن اکثر ازکس جنریشن بن بچے پیدا نہیں ہوتے اگر ہاتھ خاندر گھن وہن بچہ زیوان اکثر وجہ کیا بچہ نبنس وجہ کی اخ وجہ خدائے سند طرف آزمائش ٹھیک اخ وجہ اور ایج تیز ایج گمت اندر چھ تم آزا پاٹسا باڈی ٹھیک رود مت کی ان مز بچہ بننے صلاحیت اور ایج گئی نا تریم وجہ اس مین نوجوان طبقہ انہر پان زیادہ اتو غلط استعمال کرن یم قیمتی قطرات باہر پھینک دیتا ہے وہاں پھر پانی بچتا ہے بعض جوان چھ ہم اس گناہ میں 10 سالوں سے مبتلا ہے بعض جوان چھ ہم 8 سالوں سے اس گناہ میں مبتلا ہے یمس جوانس 10 ویری 15 ویری گئی پنو اتو سی غلط خواہشات کرن جب یہ نکاح کرتا ہے خاندر پتہ چھ روزن صرف پانی پھر وہاں بچے کی صلاحیت نہیں رہتی ہے اور امس جوان سے طلاق گسر کے بچہ پیدا نہیں ہوتا یہ زندگی بھر در بدر روزن اگر لاشتن انجام چھو بچہ نہ بننا کمر کا ٹیڑا پن صحت تباہ اور بج بجائے چھ امس شکل گسن چینج یم جوان غلط فلم وچن یم جوان غلط ویڈیوز کرن استعمال یم جوان اتو غلط استعمال کر ان کے چہرے دیکھو تمن چھ اللہ تعالیٰ نحوست بدکاری تھمس بٹھن پہ اللہ تعالیٰ چھ صالحات نور چھینن بدکاری سی بہتر چھ اس کا سولوشن کیا ہے گوڈ چھ بنیاد وچن امک مول چھ ژٹن زیادہ کھانا جوان ژٕ کر کھینس ترہس کچھس بہ ون ٹھہ تہ کھیو ساری زمین نا کانس مشینری کھینک 4 کلو ایٹ اے ٹائم یہ کھین 3 کلو کانس مشینری کھینک ایٹ اے ٹائم 5 کلو یہ کھین 4 کلو بہتر گو کھین چنس مز کر ترہس کچھس اکس حصس تھو تریش اکس حصس ترو غذا اخ حص تھو کھولی آپ کو نہیں پتا بھوک سے تقوی پیدا ہوتا ہے بایزید بسوامی رحمت اللہ علیہ تم اک سات کران خانقاہ پنس مز بچہ ہز فضیلت بیان کیا کران اخ مریض ووت دس ہت بچہ تو فضیلت بایزید فرموس اگر فراؤن کو بھوک لگتی خدا کا دعویٰ نہ کرتا خدا کا دعویٰ 24 گھنٹن آس تھون چالو مسلمان گھس بوش آن کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم غذا کھان کم کیا کھان یتم شیخ العالم سند عاشق تم آن تم کھی کس تین کلو مگر ہم کھان ڈنگس کٹ سمجھس غذا کھو کم نفس کھو کم نفسس یہ لاکم لگ امی فرمو جوان رسول اللہ فرمو صحابہ
فرموک نکاح کریو جلدی نکاح کیا کریو تجھے ذہن یہ تھی فرموک نکاح کیا کریو جلدی فرموک اگر نکھوک طاقت چھو کی تیر روزو روزر کیس یل پھاک لگن نفس گش کنٹرول بہرحال اگر یہ چکن جوانس خیالات ستاون اکثر جوان جو ستاون بلائی لگئی بہتر چھ زیادہ نکاح اگر وہ نکاح چل وار کی کم از کم روز روزو کم از کم ہفتہ مز دون دہن ژندروار برسوار کر کر سنت تو چھنا انشاء اللہ اگر نہ وہ روز روز کم از کم کر کام صبح چکنا چائے اگر خیالات چھ زیادہ ستاون اک بج تین ون اوسس کن کہین اک بج کھا بات مٹ کم یوت کم کھت نفسس بر خیال تو نفسنی خواہشات کر زیادہ حملہ بیت زبان پہ چالو اعوذ باللہ من الشیطان یہ کیا چھس بہ جوانن من یہ چھس بہ درد آپ وچو کیس مول موج پہ خرچ کر شیت لچھ ستھ لچھ روپیے چھا مول موج یسن یہ گھس پگہ بن انجینئر ڈاکٹر سکون ملے ہا اس گزارا اطمینان زندگی مگر یہ جوان بچر لگت غلط ویب سائٹن کن یہ خیالات ستاون مالس پہ سہ ہرکن پڑھان مگر سہ غلط ویب سائٹ سرچ کر سہ بدکاری ہند ویڈیو وچن سہ غلط فون وچن امی چھس بہ دپان سان جوان گھن بن ڈاکٹر انجینئر پروفیسر یم گھن نا مکرین چیزن کن لگن اللہ تعالیٰ تھین ان سلامت بہرحال یہ مختصر کی کت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموک اس دل روزن بیدار کیا روزن چشمانی مبارک شونگن ون سوال گھن پود نبی صبس کی دل مبارک روزن بیدار نندر مز وجہ یہ تو دل مبارکس اس پہ بیدار امہ موجوب روزن ثوہن گھنٹن مز ہیکیا کن ستاد وہی سوا سا راتھ کت تو دہل تو ضروری کتھ یل پہ وہی وس یہ گھس سسٹم آن لائن کیا گھس آن آ امی یل نبی شونگن تمس دل شونگن کی دل سیودی کت ست کنیکٹ اللہ پاکس سی کن تہ سات بس وہی امی اس خواب تو نبی نندر مز سن وہی کیاز نبی صاحب سی پہ خواب وچن کی دل آ شنگت سہ دل کنیکشن سیودی کن اللہ تعالیٰ کن خواب تھی پہ تران وہی نبی سن خواب تو کیا وہی بہرحال اکہ سات وچک خواب فرمک صحابہ یہ بخاری شریفس مز فرمک صحابہ آز وچ مے خواب کیا وچھو خواب کیا حض خواب وچھو فرموک نفر زائی کیا نفر زائی فرموک تمو نیوز بہ اکہ وادی کی سہ وادی زبردست خوبصورت مدان فرموک پت پکنس بروٹ پکن بس پت وچ مے چلن عذاب کیا وچھم چلن کیا حض عذاب فرموک کن پل اخس بوٹ یتھ ستھ نفر ہیکن فرمک تر پہ اکس نفرس کل کیا اس فرمک پتہ بیان تم بیاکھ کن پل باقی نفر نا تم تمس کلس در تمس چیٹنگ گھن ات کلس زند سی باقی جسم اس چھوٹ کر مگر کلس کیا بن یہ کن پل اس گھن ڈلن ڈلن بس نفر اس لاران انن سہ کن پل یوتان واپس اس توتن واتن سہ کل اس آسان ٹھیک بس تم بی لائن سہ کن پل ات بی چیٹنگ گھن نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو ان نفرن دم کم کم تم فرشت حضرت جبرائیل حضرت میکائیل تمو یہ تور جواب دتنا امس کیا عذاب تر پہ حدیث کت حدیث اکس حدیث پاکس مجھ ٹھیک ہے پہ امس کیا عذاب چلان کیا عذاب فرمک ام قرآن پورمت کیا اس قرآن مگر عمل اس نکان کی یل اس یہ حدیث بس بوزان سن عوام دپان پھسے مولوی مولوی یوت پھسے نا کی ٹھیک پھسو دپ کیز قرآن پڑھن مطلب کیا گو قرآنس مز لیکھت نماز پڑھو مولوی کم از کم پڑھ تک نا پڑھنے مگر چیت پہ نماز قرآنس مز لیکھت وی پھسو مولوی کن ات پھسو نا
اسہ تھومت عام نا کیا دپان مولوین اسہ صاحب اد تہ تھو یل تہ کیا دپان مولوین اسہ صاحب آ یسان یس یوتہ زانن ولا تیوسا یوتہ سہ گناہ کر تمس تیوتہ آیا سمجھ مگر چی دن گناہ چی دن پکیز ہو پڑت گمراہ مگر گوڈنک سوال چی یہ کہ ٹھیک ہچت نو قرآن گئی اخ پٹائی پہ کیز گوک نی ہچن والے نش کس پٹائی گئی عمل کیز کر کس پٹائی گئی مولوین اگر ز پٹائی تو ٹھیک تر پٹائی کم سے کم اتن دم رائے کھینچا مولوی رٹت ہاں مولوین مولوین کیا رٹن کم از کم تہ تو شٹو نی بہرحال اللہ تعالیٰ دین اس سارے نجات رحم کرن اس پہ قرآن پاک یم یوتہ پوڑ یمس یہ پائے چھ قرآنس مز کیا لیکھت پتہ کرن نہ عمل مثال نماز نماز چھ سارے پائے یہ چھ فرض چھا نماز مہ گژھہ معاف کن کان دہ بہ ووتس کن مقامس نماز گئی معاف کہیں اگر کان ونان چھ دھوکس مز گمراہ چھ اگر بین ماج وی ہوائی کیا وی زن جو یہ شیطان تو جادو کر ہوائی وی تن نماز گئی نا نبی اس معاف گیا مجمع الزوائدس من حدیث علامہ حیثمی بیان کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ نماز چھ دینس مز سوئی اہمیت نماز چھ دینس مز یس انسانس مز کلت اہمیت اگر کل ژٹو انسان مکلو اگر نماز ژٹو دین مکلو آدم سے لے کر مصطفیٰ تک کس نبیس گو سجد معاف کی سجد گو معاف بین موج اگر نن پھلس دسن بنائے نا زنجو یہ جادوگر شیطان آ نماز گزار بچار پائدل پکان چھنت پلو لگت ولی ولی یت دورس مز پانچ نماز پڑنے خاص کر فجر نماز یہ لکٹ کتھا یم نماز ربس ٹاش کس کس فجر تو اصل یمن دون نمازن ہند قسم کھون پروردگار والفجر قسم چھم فجر نماز کمیک والعصر قسم چھم عصر نماز اللہ اکبر فجر نماز صبح کس وقت پڑھن صبح وقت برکت چھ سی پرین ون اگر بغیر تہ گھن صبح گھس گھن نا اس بزرگ فرما خاندان سی مز دپان برکتس شہس کتس دپان پانچ بازر کن اخ گام کن برکت نا اس دپان کیز دپان بازر کن ورن ساسن سیل کرم گام نندر وتن ثیر وتن تاون زد دپان پہ سہ برکت گام نچان گامس مز گر پتہ گر اتنا کھوکھ یوت نیران دپان یہ پہ نو بج کت وسان بازر امی بازر کن برکت گام کن نیرو وچو بازر وچو بازر کن اکس مرلس مز کھڑ ترپور مکان گامن مز ورن مرلن باتھ روم بنائی تک تو لیک ڈبر کتی مکان کم نو اصل بازر کن فرج کم نو اصل بازر کن واشنگ مشین کم نو اصل بازر کن میٹنگ کم نو اصل بازر کن سکون کم نو بازر کن لڑائی جھگڑ چھا بازرس مز غیبت کھان تک کال پگ آٹ مز اس کال تو ہاکس پہ تو صبح تو سمجھا یہ نترو اس ہاک کل نترو تم بہ ون ہاک گنہ گام کن بازر کیو کھوت روپی زیادہ دولت زیادہ اچھ بیبر کتی بازر مچھنا ہاسپٹل تت کت بازر تک گام ایڈمٹ بازر کی نبر کئی چن کن کھانا گام وارن پیشنٹس ایڈمٹ کرنے تک بریڈ کن کم شہر گام وچو نادان یہ موج خون پسینہ اخر ان سوزن کوچنگ سینٹر پڑنے کھا یم کت پڑھن یم کالچن نو روپیہ شہر تج کن تو کھان برکن ہمن برکت ہمن یمن پیپر کتی وجہ
شهرن ما چھ اکھ چیز عادت تہ چھ سلسل وتن لک کیا چھ وتن بہرحال آج چھ تہ تہ لڑی دیو لکٹ لکٹ تم تہ چھ لجن جابر کتی وین تم تہ چھ گاؤں والی ون اتھ اتن جون چھ پیٹ اتھ اتن جو ہچس اتھ اتن تم تہ چھ گامن کنی کھت نی کیس یس تمن لکٹ پتن چھ نہ یتھ نہ بینی مریس برکت چھ اصل نمائش کات صبح وقت چھ برکت صبح وقت چھ برکت آفتاب چھ صبح روشن گچھ پیغام دیون دنیا وچھو این گٹ اس بدراو چھ سلسل دنیا گو روشن یل جوان نائی بچ تن سنگ یم کس انقلاب این اکس بزرگس پرسک دپس ہتاس ہون چھ زیون شش اٹ اٹ دہ دہ تیر چھ زیون اکھ زہ دنیا مز کی زیادہ تیری ہون کھن نت کم زیادہ زیون ہون مگر دنیا مز کم زیادہ تیر تم بزرگن فرمو ہونین چھ بیبر کتی تیرین چھ برکت دپس کیس دنیا ہون چھ وفرائے کرن راتس نا چھ پان شونگن لکن دون شونگن فجر وقت سڑکن پہ ہون شونگن ربن سنی بیبر کتی تیر چھ شونگن کی ہون یل فجر شونگ تمن گئی بیبر کتی سو تو بیل نائن بج تائی شونگو اس بج تو سسن پیٹ تائت وش غربت تائت وش قرض دری تائت وش مرض دری بے روزگاری کے جوانن صبحن چھ بیدار گژھن کی صبح وقت چھ وقت صبح وقت چھ آ فجرس کر انشاءاللہ روش ٹھیک چھ عصر نماز چھ روپس تو کیا امی فرمو رسول اللہ من فاتتہ صلاۃ العصر فکأنما وتر اہلہ و مالہ فرمو صحابہ اگر کانس انسان سوری مال گو تباہ زیرو حل زیرو رود کی رود اس نہ یہ کوتا بڑ نقصان چھ صاحب سب کر نہ یہ بڑ نقصان چھ فرمو اگر ام پت زوزت تو جان گو اس تباہ مول موج تو گزرے اس اولاد تو گزرے اس مام پاپ ماس پتر تو گزرے اس کہیں رود اس نہ یہ کوتا بڑ نقصان نہ رود اس مال کا تو نہ رود جوین کا صاحب سب کر ارز نہ یہ بڑ نقصان چھ فرمو ام کھوت زیادہ نقصان چھ تاس انسانس یم اخ عصر نماز زینت مین ترایت چھ استغفر اللہ اکثر چھ فجر چھ گسن بسترس مچھا چھ جوانن چھ عصر گسن والی بال پیچر مس یا چھ عصر گسن کرکٹ سٹیڈیم مس بزرگن چھ عصر نماز گاو گاس انن انن توتائیں چھ نمن گاس پون یاد کیا یاد تو مسجد مس اللہ اکبر گو خبر مس نام بڑی کی دن ہتا گاس چھ نان بانگا پڑ یز دون تیمی سات رتس تھا گوڑا سا نماز پڑھن گی گوڑا گاس استغفر اللہ یم ز نماز واتنائن انسانس ولایتس پر کوت بہرحال نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمون فرشتن دن یمس کیا عذاب چلن امس کیا زی کل چیتن تمو کر عرض یاز تو قرآن خان کیا چھو امی اس قرآن پڑھمت قرآن اوسن مگر عمل اوسن کرن ہاں گوڈنیت چھ ات مز زانن بل کم یمس قرآنک علم آس پتہ چھن عمل کرن کی ہاں قرآن خانن چھ ثواب تو چھ حدیث پاکس مز فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو خیرکم من تعلم القرآن وعلمہ تہی من چھ بہترین انسان یم پان قرآن پور پت پرنائن باقی قرآن قرآن پاک چھ عزت یت گرس قرآن تلاوت سو گھر چھ برکتس مز کیا چھ برکتس مز یت گرس مز قرآن تلاوت ان قریب کرن تہ جنات حملہ ان قریب پور تہ جادو تہ سحر ان قریب نی تہ غم تہ پریشانی جنم یت گرس مز قرآن تلاوت گھ خاص کر سانین گھرن مز گھ آیت الکرسی پڑھن بند گھن کی سورہ بقرہ گھ بند گھن کی سورہ مزمل گھ بند گھن کی قرآن اخ اخ آیت اخ اخ سورہ چھ رحمت قرآن پاک سی مز وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اللہ پاک فرماون اشکر قرآن نازل رحمت یہ شفاء امی گش قرآن گرن مز صبح شام پڑھن یت گرس صبح بزرگ تلاوت کرن دہس پورن نہ بلائے کی انشاءاللہ تلاوت کرو ٹھیک چھا اچھا دویم عذاب أكس حديث پاکس مجھو يتوي نبي اكرم صلى الله عليه وسلم يمن پروسنا يمس كي عذاب تمو دي طور جواب كي دوتك حتاز يازوس نماز المز کرن غفلت كي اوس کرن نماز المز کرن غفلت
نمازن غفلت کرنی أمس وچھ پان کن سیت کل چیٹن غفلت مینس کیا گو اڑ محدثین چھ فرماون پڑن اوس پڑن مگر وقتس ڈلت کیا وقتس ڈلت ظہر پڑن مغربس مغرب پڑن فجر ویش پنن وقتن نماز پڑن ا تیل کے فائدہ ان الصلاۃ کانت علی المؤمنین کتاب موقوتا پنن وقتن مچ نماز فرض اڑن چھ باسن اچھ مسجد مس تم ڈوڑ بج نماز جو ایتن مطلب یہ ہے فجر ویس پڑن نو کھفتن نماز کی کھفتن ویس پڑن ظہر کی بھانگ وچ وقت ووت نماز کیا کرو پائیں ادا نماز مس کرو نو غفلت کی خاص کر فجر نماز عشاء نماز نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ فرموک زی نماز چھ گوبر منافقس کس نماز فجر نماز عشاء نماز فرمو صحابہ اگر منافقن پتہ لگی فجر نماز تو عشاء نماز کوتا ثواب چھ کوتا اجر چھ فرموک مسجدن ہند کھوکھری یمن کھون وٹن پیٹھ مگر گھر پڑن نہ کی اکھ صاحب صاحب چھ یم صاحب صاحبس ناو چھ حضرت عبداللہ ابن مکتوم کیا چھس ناو عبداللہ ابن رضی اللہ تعالیٰ یہ صاحب صاحب اس نابینا کیا اس اگر کاندے باز پڑھا امس متعلق تھوڑا بہت نا امپائر مشہور سورہ عبس و تولہ چھا تس پڑھ جو تو بیک گراؤنڈ تس چھ بیک گراؤنڈ یہ صاحب صاحب کس اصل چھ امس متعلق نازل ابتدائی آیت گمت یہ اس جلیل القدر صاحب صاحب یہ بچوارا ایک ساتھ لوٹ ڈکرائی نائبین اوس نا عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے دی تو اجازت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمس کاف چیز اس دبن بحث پڑھا گھر نماز صبح شام نبی صاحب فرمس کیش دبن مے آج چھ گھر دور ہوڑ دور کن اتھا چھ بٹ وغیرہ یون مے نہ چھ تھاپ کرن وول تو کہیں این گڈ چھ لائٹ ہن تو چھ انتظام ونو یہ چھا ریزن جینون کن آمد چھ نائبین اکھ چھ دور بٹ زمین تھاف کرن وول تو چھن کہیں لائٹ ہن انتظام تو چھن کہیں نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرموس اچھا ژ گھرے پڑھن نماز ایم ال قدم جوڑا ترائی مسلم شریفس مس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دتس آواز فرمس عبداللہ تلا یوڑ ول تلا میون گوڑ یل اذان چھنا گژھن چھسکا پنہ گھر بوزن اذان دوپن اہن حظ فرمس تیل چھن قتن گھر اجازت نماز پڑھنس ژٕ کتھ کٲٹھک مے چھن پائی یہ گو نابینا کیا ژٕ دوپ بیمو کل دٲدِس پٮ۪ٹھ ستن دۄہن لیو ترٲیِتھ ہاں شُبیا دن دٲدِس پٮ۪ٹھ ژھن وۄنۍ نماز ترٲیِتھ کل دٲدِس پٮ۪ٹھ تراو وۄنۍ نماز استغفر اللہ لُکھ چھِ یِمن صرف جمعہ دۄہ نمازِ کیا أسۍ چھِنہ باقین دۄہن رۄب سُنٛد رِزق کھیونٕے کیا فجرس چھُنہ اللہ تعالیٰ اسہِ رِزق دِونٕے کیا اسہِ چھُنہ بٹوارِ دۄہ چھُنہ اللہ تعالیٰ رِزق دِونٕے آتھوارِ دۄہ چھُنہ دِونٕے باقین دۄہن چھُنہ سُہ چھا جمعہ دۄہ یوت رِزق دِوان استغفر اللہ تٕرٛہ تٕرٛہ ؤری گٔے أسۍ اللہ تعالیٰ سُنٛد رِزق کھیوان نماز گژھِ نہٕ اسہِ کم از کم تراوٕنۍ کینٛہہ یتھ قومس زمیندٲری نماز مشرایہِ سُہ قوم گٔے ذلیل آز کیازِ چھُ آسمان تہٕ ناراض بٲرشی نے کُنہِ نٔنۍ وجہ کیاہ ہاں أڑۍ لُکھ چھِ وُنہِ أتھۍ مزس منٛز دپان ازمٲیش ادا ازمٲیشہ گٔے پوٚزُے ییٚتہِ کُمو کلندر چھُ زٔمیٖنس پٮ۪ٹھ پٮ۪ٹھ وسہِ ازمٲیش ازمٲیش چھُ اللہ تعالیٰ نیک لُکن تراوان ییٚتہِ چھُ بۄنہٕ شراب ییٚتہِ چھُ بۄنہٕ بنٛگہِ ییٚتہِ چھُ بۄنہٕ چرس تلہٕ چھُ بدکٲری روب ترایا ازمٲیش کِنہٕ چھُ عذاب أسۍ چھُ ییٚتہِ چھُ عادت یۄس زن پھٕٹ بیٚنہِ مٲجِس تہٕ زنٛگ سُہ تہِ چھُ دپان مےٚ چھُ یہِ ازمٲیش ییٚتٮ۪ن پھٕکی والٮ۪ن پُلیٖس چھُنہ رٹان تِم دپان یہِ چھُ خۄداے سٕنٛدِ طرفہٕ ازمٲیش آ پھٕکی والٮ۪ن رٔٹۍ پُلیٖس چھِ ازمٲیش نہ عذاب شرابس پٮ۪ٹھ گوٚو کٔنۍ جیل یہِ چھا عذاب کِنہٕ ازمٲیش اتھ چھُنہ ازمٲیش کیاہ مطلب گوٚو یہِ چھُ عذاب وجہ یہِ چھُ ٲخٕر زمان یِتھ سٲنۍ اعمال کھژھن پٮ۪ٹھ وۄتھن فٲصلہٕ أسۍ بنیمو استغفر اللہ بہتر چھُ أسۍ کرو رجوع کیاہ کرو پھٕٹو یہِ چھُنہٕ تھاوُن یاد ہے ہُم چھُ گۄناہ گار ہُم چھُ تہِ کیاہ مطلب گوٚو ہُہ ژور اونٛجہِ چھِ پانس کُن أسۍ سٲری چھِ گۄناہ گار أسۍ سٲری چھِ خطا کار بہتر گوٚو پنٕنہِ پنٕنہِ جایہِ کرو سٲری توبہٕ أسۍ سٲری چھِ فصلہٕ وٲلۍ سون فصل چھُ حظ تبٲہی پٮ۪ٹھ چھا
سوزي الله تعالى اصل نعمت بس بون لات كلام بكري طب دي مازان ان شاء الله مگر یہ کلام چھ مے دلس بہ تو چھ پائی کم فرمو حضرت مفتی ایوب صاحب زین ہن نہ رب گد نک حفاظت تم فرماون سائن پریس اصل گسن بروٹ مزور کرنے پنجاب وغیرہ ویسے گسن وٹ ما اصل گسن فرمان یمن اس پتہ سہارا سار ناون تم بوہر کم کارخان مس پتہ سمن اورخ وسن کیو سو گسن تھکن اس بچے مزور ناز آنا آسان تنخواہ پتہ تک صبح صبح دعا کرمت ربا اس لگ یور یت مزور سن اولاد لجک نا اللہ تعالیٰ ہن کر سان پرین ہند دعا قبول تم نا نیک اللہ تعالیٰ ہن دشیر دان تو گرے ٹونٹ تو اڑین دن دان اڑین دن ٹونٹ اڑین دن کنگ اڑین دن بادم اڑین ڈون مختصر تمام نعمت کریں یچ پہ کت جمع نیبرم تر مزور یور تر پتم وری کرو تھی یاد زو وری برون بٹ اکس اکس کلس ٹور ٹور بہر آسان اچھا ٹونٹس نا زیادہ آسان دان اس تیوت نیران چھمنہ کت نیبر ہاں تو انسانی نا تم ہمارے بھائی ہے بہت تم ون بہت دپان مزور کرنے واتا یور اس رب رزق مگر اس کر نا شکری اس ما پہ نماز نا دت اشر نا دت زکات سان پرینس ڈانڈورس من نند کر اتھی کر اللہ برکت برکت ٹونٹ کلو پہ بن وسان اللہ آز کس باغ والس گھس برداشت سو ون برائے والس ہے وت پیٹ تو اتھی گڑ پہ نماز سجدہ اگر کم برائے وول مزور نماز پہ مزور کرن موت یہ اچھا برداشت گھن اللہ تعالیٰ گو اس بیزار بس اس گئی ربس بت پھر تم سن سانہ فصل تو تباہ کر یمس ربس دون تو تمس تگ نا چھن بہتر تو توبہ کرن کیا کر اللہ تعالیٰ دین صحیح فہم صحیح سمجھ عمل کرن توفیق.